ایک ایک سانس محتاج خدا ہے، اور اتنی محتاجی کا بدلہ اس نے کوئی بہت زیادہ بھی نہیں منگیا۔ اس نے صرف 10 منٹ صبح منگن، 10 منٹ ظہرین منگن، 10 منٹ مغربین منگن، بس آدھے سجدہ ادا کر، مطمئن ہو کے گھر ٹر جا، تیرا سجدہ جانے، تیرا وقت دا امام جانے، قبول کرنا لی خدا دی ذات جانے۔ بہت مہربانی۔ یہ اللہ دا پہلا مطالبہ ہے، بھئی اپنی زندگی دیکھ کے خود فیصلہ کر کہ تو میرا کتنا محتاج ہے۔ یہ فیصلہ تو ہو سکتا ہے نا، ہر کوئی کر سکتا ہے بھی میں کتنا محتاج ہے خدا، وہ دے بس جتنا محتاج ہے اتنی اطاعت کر۔ اور اس حدیث دے نال پھر دوسرا حکم بھی دیتا سی۔ وہ حکم دسن تو پہلے اپنی بھی ویسے جان کمب جاندی ہے، تے سنن والے دا سان نہیں پتہ بھی تھوڑا کی حالات ہوندے نے۔ ارشاد فرما رہے وا سونی بے قدر صبرکم علی النار، اے میرے بندوں میری نافرمانی بھی اتنی ہی کرنا جتنا جہنم بھی تم سے برداشت ہو سکے۔ کچھ بولیں کچھ خاموش ہو گئے۔ ہو سکے نافرمانی بھی میری اتنی ہی کرنا جتنا جہنم برداشت کر سکے۔ کیا ایس عزت دار ماحول کوئی ایک عزادار ایسا ہے جو ہاتھ بلند کر کے یہ آکھ سکتا ہوئے کہ میں نو نافرمانی بڑی اچھی لگتی؟ حتیٰ کہ کسی بچے نے بھی ہاتھ نہیں کھڑا کیتا جی میں، اور یقین کرو چھوٹے بچے نے بھی نافرمانی پسند نہیں۔ تواڈے کول کچھ مانگ لے تسی نہ دیو تو بچہ رو پے، اس دا زور اتنا ہی ہے۔ وہ جڑا اس دا رونا ہے وہ اس گل دی دلیل ہے بھی تسی وہ دی گل منی نہیں تو انہوں پسند نہیں۔ سمجھ آ رہی صاحبان؟ چلو تو ایک مثال ہور دے دیں۔ باپ بوڑھا ہے، بیٹا جوان ہے، ایک کوئی بیٹا ہے ساری زندگی اچھا پڑھایا، اچھا لکھایا، باہر تک گیا، پڑھ لکھ کے واپس آ گیا، تو جدہ واپس آ گیا تو نافرمان ہو گیا۔ یا بول پو گے یا چپ کر کے سن لو گے، نافرمان ہو جائے تو ایک ضعیف باپ اپنے بیٹے دی نافرمانی کتنی برداشت کرے گا؟ 1 مہینہ، 1 سال، 5 سال، لیکن جس ٹائم باپ دا بھی پیمانہ صبر دا چھلک جائے تو پھر ایک دن تنگ آ کے وہ اخبار شائع کر دیتا ہے میں اپنے بیٹے کو بوجہ نافرمانی اپنی جائیداد منقولہ و غیر منقولہ سے آگ کرتا ہوں، آج تو بعد میرا اس کا لین دین نہیں ہے، لا تعلقی دا اظہار کرتا۔ یقین کرے میرے محترم سامعین، شیعہ و شیعہ رہنا، سنی و سنی رہنا، مذہب بدلن واسطے میں بالکل نہیں کھڑا، گل میں سارے نل کر رہا۔ خدا فرماندا ہے میری نافرمانی اتنی کر جتنا جہنم برداشت کر سکے۔ ایتھے جوان بیٹا ہے، ایک کوئی بیٹا ہے، وہ باپ دا نافرمان ہو جائے، باپ ایک دن تنگ آ کے نسل چو کٹ دیندا ہے، دھکا مار کے گھر تو باہر بھیج دیندا ہے۔ جس لئے ضعیف باپ جوان بیٹے نو نسل چو کٹ دیندا ہے، اس وقت اللہ دی آواز آندی ہے بس تیرا حوصلہ ختم ہو گیا۔ کوئی جاگ رہے تو تھوڑا جو ساتھ دینا، بس تیرا حوصلہ ختم ہو گیا، تو باپ ہو کے جوان بیٹے دی نافرمانی تیرے تو برداشت نہ ہو سکی تے آخر تنگ آ کے نسل جو کٹ دیتا ہی۔ خدا فرما رہے تو بیٹے دی نافرمانی برداشت نہیں کر سکیا، 70 سال دی اپنی زندگی دیکھ تیریاں کتنیاں نافرمانیاں میں اللہ نے ویکھیاں، پر میں توبہ دا دروازہ بند نہیں کی۔ مہربانی حضور، یا علی پیغام ٹھیک ہے علی جا۔ اللہ فرما رہے تو 70 سال زندگی جڑی کٹ بیٹھا، ذرا اونوں کلیاں بہ کے سوچ تو میریاں کتنیاں نافرمانیاں کر چکا ہے، مگر میں اللہ نے تیرے واسطے توبہ دا دروازہ بند نہیں کی۔ ایک مثال تو انہور دے دیں،
مثال اس واسطے دیتی جاتی کہ بندے جلدی گل سمجھتے. اللہ نہ کرے پہلی گل تو یہ ہے کہ اللہ نہ ہی کرے ایس عزت دار ماحول کوئی ایسا بیٹھا ہوئے جڑا حکومت پاکستان دا مقروض ہو. اگر کوئی ایسا ہے تو جس حکومت دا قرضہ دین تے اے ہنے تھوڑی دیر بعد مجلس تو بعد گھر جاوے ٹی وی آن کرے تو اتھے خبر چل رہی ہوئے بھئی حکومت نے اعلان کر دیتا ہے آؤ بھائی قرضے معاف کرا جاؤ. اچھا چپ تو تسی ہو گئے ہو. یہ دسو بھئی کسے دیر لانی ہے؟ بولو کچھ تو بولو. دیر کسے بھی نہیں. ہن جیڑا مقروض ہے اس نسنا ہے, اس چاہے فجر دی نماز تے اٹھنا ہے یا نہیں. وہ صبح عدالت کچہری جتھے بھی جانا ہے وہ پہنچے, اتھے لائن لگ جائے گی تے بندے مڑ اتنے لڑ بھی پوندے ہوندے وہ آدھے میں پہلے آیا تے وہ آدھے میں پہلے. تے جیڑے ساڈے حالات نے بھی نہیں پتہ بھی وہ دے جان تو پہلے اعلان ہی بدل جائے. بھائی گل سیریس لین دی ضرورت کوئی نہیں, بس انجے ہنسی مذاق دی گل آئی تے اعلان تبدیل ہو چکا جائے. جو ساڈے حالات ہیں بھائی پریشان نہ ہو گیا ہے. لیکن میں مثال دے کے تمہیں گل اس وجہ سمجھا رہے ہیں کہ تمہیں خدا دی کریمی سمجھ آئے بھئی وہ پروردگار مولا علی دا خالق کریم کتنا ہے. حکومت اعلان کر دے وے آؤ بھائی قرضے معاف کراؤ, اسی دیر نہیں لاندے, نیند بھی چھوڑ کے نس جاواں گے بھائی قرضہ معاف کرا بھی ہے. یہ گل سن کے ذرا بستر دے لیٹ کے گل جا کے میری سمجھ ہے. ہر روز نماز فجر تو پہلے اللہ دی طرفوں بھی ایک اعلان ہو رہا ہے, کوئی ہے جڑا آ کے گناہ معاف کروا جاوے. اللہ اکبر. کوئی ہے جڑا آ کے توبہ کر جاوے. کریم پروردگار ارشاد فرما رہے میرا بندہ تیرے معافی منگنے چ دیر ہو سکتی ہے, میری ذات کو معافی قبول کرنے چ کوئی دیر نہیں. پھر تو پریشان نہ ہو, پریشان وہ ہوندہ ہے جن دی کنڈ خالی ہوئے تیرے کل 14 سفارشی موجود ہے. یا جس کل امیر المومنین علی ابن ابی طالب علیہ السلام جیسا امام موجود ہو تو اس نے پریشان ہونے دی ضرورت نہیں. لیکن شرط اے بھی تو ہے نا کہ تو نافرمانی تو بھی تو بچنا. دو ہی مطالبے اللہ دے, چونکہ مقصد عبادت ہے ساڑا بنے جو عبادت ہے, اس عبادت دے اندر دو مطالبے سے. ایک مطالبہ ہے کہ میری اطاعت کر, اور دوسرا مطالبہ ہے کہ میری نافرمانی تو بچ. اور میرے محترم جوان جتنے تشریف فرماؤ, اطاعت اور نافرمانی دونوں متضاد چیزیں. نیند تو نہیں آئی ہوئی. اطاعت اور نافرمانی قبلہ دونوں متضاد چیزیں, اپوزٹ ہے. اور لطف والی گل یہ ہے کہ اطاعت غیر کرے تو اپنا بن جاتا ہے, نافرمانی اپنا کرے غیر ہو جائے. میں ایک مثال نال ہونے تو سمجھا گیا. بیٹا کر دے نافرمانی آق ہو کے غیر ہو. قرآن مجید جو مثال موجود ہے, حضرت نوح دا بیٹا ہی نافرمان ہویا, باپ دا کہنا نہیں منیا, اللہ نے لیسا میں ناہلے کہا کہ نسل جو کٹ دیا. یہ نافرمان ہو گئے, اپنے ہو کے غیر ہو گئے. ایک نا لینا جی ٹھنڈک محسوس ہوئی تو تھوڑا جا سبحان اللہ پڑھ لو گے. سلیمان اپنا نہیں, یا مولا میں کس طرح جگاوا بھائی, سلیمان اپنے نہیں ہیں, فارس ہے. 350 یا 650 سال عمر ہے. حضرت عیسیٰ دے حواریہ چوئن حق دی تلاش نکل پیا تو مدینے تک پہنچ. پھر حق ملیا مصطفیٰ دی چوکھٹ تو پھر ایسی اطاعت کیتی ہے سو نبی دی چوکھٹ تے بہ کے اتھے بہ کے یاد رہے میں نوکر بھی ہوں, میں غلام بھی ہوں, میں نوکر بھی ہوں, میں غلام بھی ہوں. تسی نہ بولو میں یہ یاد رس, میں نوکر بھی ہوں, میں غلام بھی, میں خدمت گزار بھی, میں تابع دار بھی. اے نوکر تے غلام تے خدمت گزار تے تابع دار آدھائی تے نبی جدن بھی سینے نہ لاندے ہیں یہ یاد ہیں السلمان منا اہل البیت.
تو ہے ہی یا جس اللہ ایک منٹ اور مولا تن سلامت رکھے، اللہ تن آباد و شاد رکھے۔ توجہ ہے صاحبان، جذبات ہوئے تو پھر زبان نہیں دیکھی جائے، دل جوان ہو، علی دی محبت کاری جوان چھڑ دی۔ سلیمان اپنے نہیں ہے، ایک یاد ہے میں غلام ہوں، لیکن اطاعت آل محمد اس طرح کر چکا ہے، اور اطاعت دے وچ اتنا بڑا مقام رسول خدا نے دیتا کہ مننا اہل البیت تمغا سینے تے سجائے۔ اگر تھوڑا جا ساتھ دیو تو میں تن اس دا مقام ایک اور سمجھا۔ اطاعت دی وجہ تو سلمان نے کیا کیا کیتا۔ ایک دن حضرت ابو ذر وہ جناب سلیمان گھر ملاقات واسطے گئے، میں میل کے آؤں تو جہاں اندر گئے تو جو دیکھیا تو چکرا گئے۔ چولہے دے قریب بیٹھے چولہے دے تلے گیس دا تو دور ہی کوئی نہیں، لکڑی کوئلہ ہے نہیں، تو تلے اپنے پاؤں رکھ کے اتے برتن دے ویچ ہاتھ پائے ہے تے ہلا بھی رہن تے لنگر بھی پکا رہن۔ اطاعت والے مقامات ہیں کہ بندے اللہ دے بن جان، اہل بیت دے بڑھن تے کی ہو۔ وہ تو ویکھن گیا کہ میں ملنا ماں تے یہ تو اپنی مستی چ بیٹھا ہو سکے، میں اس تو نہیں پوچھدا بھی پتہ نہیں کیا کر رہا ہے، جتنا بولو گے اتنا تھوڑا جے، اس کہ میں اس نو نہیں چھیڑدا، یہ اپنی مستی چ رہے۔ سیدھا دوڑیا پیغمبر خدا کو، میرے توڑے عزت دار نبی سرکار ممبر تے بیٹھے ہیں، اے اگے بیٹھا رہے ایتھے بیٹھے، خطبہ مکیا تے اے سا کہ جی سائیں میرا سلام۔ اللہ کرے گل سمجھ، حضور فرمائے میرا بھی سلام۔ اجا بولن ہی لگا کہ نبی ایتھے ہاتھ رکھ کے فرمائے پہلے بھی تینوں روک بیٹھا، سلیمان دے بارے نہ سوچے آقا۔ بسم اللہ بیٹا، اللہ یا رسول، ہمت کرے ہے بچے دا، فرمائے پہلے بھی تن روکے ہے سلیمان دے بارے نہ سوچے آقا۔ ہو جا کہ کام ٹھیک ہو گیا، میں تو جے کوئی گل کیتی نہیں، پیغمبر خدا نے پہلے روک دیتا، وہ دوڑیا سیدھا امیر کائنات دی چوکھٹ تے چلا گیا۔ حضرت امیر المومنین گھر تو باہر نکل آئے، سلام کر کے بولن لگ گیا تے علی مسکرائے، فرمائے نبی روک دیتا ہے، میں تو پوچھنا ہے سلمان کیا؟ ہو جا کہ اے بھی دروازہ بند، چلو ہیں چھوٹے ہیں تو امام، چلو انہاں دے کل جا کے پوچھ دیں۔ سرکار حسن و حسین علیہ السلام دے سامنے جا کے بیٹھا، قدمہ تے ہاتھ رکھ گیا تو دونوں شہزادے بیک زبان بولے، نانے نے بھی روکا، بابے نے بھی روکا، اور اب ہم سے پوچھنے آئے ہو نانا سلیمان کیا؟ اطاعت نل کیتا کی یہ ذرا سنے ہے، یہ مقام انجے نہیں اطاعت آل محمد سے مل۔ ہو سکتا بھی میں نو کچھ تو دسو کہ میں کتھوں پوچھا میں سلمان کی ہے۔ تو دونوں شہزادے بولے کہ اگر تو سلمان نو سمجھنا چاہنا ہے تو ہون او دے گھر جا، تین سلمان سمجھ آئے۔ یہ تو مطمئن ہو گیا کہ بس ہون کام بن گیا، لیکن جدہ ہون گیا ہے تو ہون جو ہون ویکھیا انہوں پچھلی بھی بھول گئی، تو آنے بھی پچھلی بھول جانی ہے، انہوں بھول گئی۔ کیوں بھول گئی؟ حضرت سلیمان اپنے گھر دے باہر بیٹھے، اطاعت دی وجہ تو کی کیتا ہے، تے بیٹھا گھر دے دروازے تے چٹا دن ہے، سفید دن، چمکدار سورج سر تے اے اینج کر کے بیٹھا دے، رات آ جا
تے رات آ جاندی آئی. اچھا جنہاں سمجھ آئی انہاں تو پوچھو میں کی آکھیا. چٹا دن ہے سورج چمک رہا ہے تو کی آدھا رات آ جا. وہ رات اندھیرا ہو جاتا پھر آدھا دن آ جا تو فوراً دن آ جا. پھر آکھے رات آتے وہ پھر رات پھر آکھے دن آتے وہ پھر دن. وہ ابو ذر تو پچھلی سوچ رہے ہیں بھئی وہ برتن کوئی تلے پاؤں رکھی بیٹھا تھے ایک ہی رات تے رات آندھی تے دن وہ سامنے بیٹھا. وہ آگیا بھائی سلیمان یہ کیا کر رہے ہو؟ وہ آگیا یارو قرآن مجید جو خدا دی ذات نہیں فرما رہی کہ میں رات چو دن کڑ لینا دن چو رات کڑ لینا. میں تو تجربہ بیٹھا کردہ علی دا نوکر بھی کر سکتا ہے یا نہیں کر سکتا. کون بولے ہے مل کے بولے ہے حیدری. اللہ اکبر. بابا بابا حوصلہ تھوڑا جو انوی نعرہ لان دیں. واہ یا علی تیرے عشق دے کیا کہنے. ہسنا نہیں بس تسی جنون ویکھو بابا جی دا جذبات ویکھو. زندہ و سلامت. بیٹا ہنسنا نہیں. سان نہ سمجھ آوے علی سمجھ آ رہی ہے کیا. علی سمجھ رہے ہیں جذبات جنون کیا. وہ جگہ خدا جو پیادے میں رات جو دن کردہ دن چو رات کردہ میں تجربہ کر رہا کہ میں جو اطاعت خدا کیتی ہے میں جو اطاعت محمد و آل محمد کیتی ہے تو کیا ایک کام علی دا نوکر بھی کر سکتا ہے. تے علی دیا نوکرہ نے ایک کام کیتا ہے تے کیتا کی میں اطاعت کر کے. پریشان ہو گئے اطاعت کر کے کیتا. گورنر بنیا مدائن دا آخری فکرہ. اور مولا علی علیہ السلام اس میں جدہ ٹورن گئے نا بھیجن نال گئے تو سرکار اٹھ جا کے آدھا یا علی ایک گل پوچھنے. اطاعت. مولا فرمائے کی او کہا جی میں مرنا کدوں. سیال کوٹ جو کوئی جو ترکڑا بندہ ہے بھائی جیڑا جا کے کسی پیر فقیر نو پوچھے میں کدوں مرنا. ہون نہ بولے ہے بھائی ہائی کوئی نہیں کی بولی ہے تو اس کیا کہ میں کدوں مرنا. مولا فرمائے جا گورنری کر جدہ دنیا دے جنجال مسئلے تو تھک جائیں قبرستان چلا جائیں دن نو چٹے دن بننے تے کھڑا ہو جاویں جا کے قبر والے نو سلام کریں. اگر تیرے سلام دا جواب کسی قبر چو آ جائے تو پھر اے سمجھ لے میں موت بھی آ گئی. 350 سال عمرے یا 650 سال سرکار ٹر گئے گورنری کر رہے ہیں. ایک دیڑے علی علیہ السلام دی گل ذہن چاہیے. دنیا دے جنجال تو تھکا بیٹھا ہے ممبر تو لتھا چٹا دن نے قبرستان پہنچ گیا بننے تے کھڑا ہو گیا تے ادھے السلام علیکم یا اہل القبور. قبر آلیو میرا سلام. نال ہی ایک قبر آئی جے دے وچو آواز آئی ہے علیکہ السلام. ہون لوں میں تواڈا امتحان پاس ہوندے ہو یا نہیں ہون پتہ لگا. ایتھے جڑا بندہ آدھے نا بھئی ہاتھ چاہ کے جی میں سارے تو وڈا بہادر ہے میں تو وڈا اے پورے سیدنا علی کوئی نہیں. انہوں بھیجو چٹے دن قبرستان. سمجھ تو تھوڑی تھوڑی لگ گئی ہے تے او جا کے کرے قبرستان دے بننے تے کھلو کے قبران والے نو سلام تے اگوں جاوے جواب آ. میرا خیال ہے بہادری ساری ٹھیک ہو جائے گی. انہوں اپنا ہوش رہنا ہی کوئی نہیں چاہ کے ہی لے آنا جائے تو پیچھے بھی کوئی نہیں پتا بھئی موڑ غسل و کفن دے کے سپورت بھی کر کیا. انہیں ہی ہے جی بھئی اسی قبر ہی جو جواب سنیے سن تو ہوش کوئی نہیں رہنا. واہ سلمان تیری عظمت دے کیا کہنے. جواب ملدا گیا ہے اسا سٹیا زمین تے مدینے والے پاس منہ کر کے دے صدقت یا مولا یا علی ابن ابی طالب. مولا وعدہ سچ کر چھوڑیا جے سلمان کو موت آ گئی.
علی مولا تھوڑی گل سچی ہو، اطاعت دی وجہ تو کی ملیا سی؟ کر گیا غلام زازان آئی دی جھولی سیر رکھیا، مردہ ہی پیا یا زازان موڈا لا کے دے سائیں اجا 1 منٹ رکیا ہے، اجا نہ مریا ہے، اٹھ کے بہ گیا، اچھا جے توں آدھا تے نہیں مردے، میں گل جلدی کر گیا، توں آدھا ہے میں جو اطاعت کیتی ہوئی ہے تو میں تو روک سکتا ہوں، کہ آکھنے ہو سکتا جی جدہ بندہ مرد ہے نا کچھ کم ہوندے جڑے واجب ہوندے، غسل، کفن، جنازہ، تدفین، تو اڈے ٹور جان تو بعد غسل کون دے وے، کفن کون پاوے، تو اڈا جنازہ کون پڑھاوے، تو انہوں دفن کون کرے؟ آج چاہے موت سامنے آئی کھلوتی آئی مسکرایا سلمان، ادھے غسل او دے سی جس مصطفیٰ نو دتا ہا، ہمت کرے ہے تھوڑی جی تائید کرن دی، یا علیہ کفن او پوائے گا جس نبی نو پوایا، جنازہ بھی میرا اسے ہی پڑھنا ہے جس نبی دا پڑھایا، دفن بھی اوہی کرسی جس نبی نو کیتا۔ اے 4 گلاں سلمان کیتیاں، وصیت آئی کرنا واجب آئی تے سلمان تے ٹر گئے تے زازان سر نہ بیٹھا ہو سکے، ایک کام ٹھیک ہو گیا، او گل کر گئے نا غسل کفن دفن جنازہ او کرے جس نبی دا کیتا ہی، نبی دا مولا علی کیتا ہی، علی مدینہ چ بیٹھے ہیں، اسی مدائنہ چ بیٹھے ہیں، مدینہ سعودیہ چے مدائن عراق چے، فاصلہ ملکان دا پیو ہے، بندہ اتنی جلدی جا نہیں سکتا، فون اللہ دور کوئی نہیں جو مولا نو منت کیتی جائے، یا علی اے ٹور گیا جی تے جنازہ پڑھاؤ، سلمان زازان ادھے سر نپی بیٹھا بھی بندہ ٹورا قدن اے پہنچے گا، قدن مولا نو اطلاع ملے گی، پھر قدن مولا ٹورن گے، پھر قدن مولا آن گے، کداں غسل ہوئے گا، کدوں کفن ہوئے گا، کدوں علی جنازہ پڑھان گے، کدوں اے دفن ہوئے گا، سازان دے اس ذات دی قسم دے قبضہ قدرت جو میری جان ہے، میں یہی سوچ رہا تھا کب علی آئیں گے، دروازہ کھڑ کے آواز آئیے، فکر چھوڑ دروازہ کھول، علی دروازے پہ پہنچ چکا۔ مولا آباد و شاد رکھے، اللہ اکبر، دعا بابا دعا بات زندہ باد، اللہم صلی اللہ محمد وآل محمد وعجل۔ کہ علی علیہ السلام فرمایا تو کس سوچ میں ہے؟ علی دروازے پہ پہنچ، کیویں مولا نے آ کے اس کا جنازہ پڑھائے؟ ایسا کوئی کام تو سلیمان نے کیتا ہو یا کہ علی مدینہ چھوڑ کے اعجاز امامت نہ لا کے سلیمان دا جنازہ پڑھایا؟ کیوں؟ سلیمان اطاعت آل محمد جو پابند، وہ اطاعت ذہن ہے، اگر اسی بھی آج اسی انداز اطاعت آل محمد شروع کر دے، اللہ دی اطاعت کریے تو یہ مقام تن بھی مل جائے گا، مگر اطاعت کر خدا دا جتنا محتاج ہے، نہ فرمانی اتنی کرے جتنا جہنم برداشت ہو سکے۔ پیغام ایک ہی میں دے چکا، زندگی رہی صحت رہی تو کل کچھ تھوڑی جیاں 2-4 گلاں اور کر لمگے۔ سادات دی طرفوں بھائی جان دی طرفوں ایک حکم ہے، تعمیل دے وچ کچھ فکرے اسباب گریہ دے طور تے پہنچا دینا۔ 57 ہجری امام حسین دا گھر، اللہ نے دتی ہے شبیر نو ایک بیٹی نو چاہ کے غریب مسلسل رو رہا ہے، روندیاں ویکھیا ہے جناب فضا، اجے تو نہیں پتہ لگیا میں کی پڑھوں، بی بی فضا قریب آ کے دی حسین اللہ شریفاں دیاں دے وے، شریف روندے نہیں، تسی دھی دی وجہ تو روئے ہو، مہربانی کرنا بچوں جتھے جگہ ملے جتھے مل جائے، بیٹا بہ جا بیٹا بہ جا، وہ کرما لیوں بہ جاؤ، ساری مجلس چیر کے آندے ہو بندے تو انوے دن، اے پیچھے روک لینا میرے بھائی بچے ناڑ دے، فضائل وچ گزارا ہو جاندے، مصائب تو اکتار ہوندی ہے، ٹوٹ گئی تو ٹوٹ گئی۔ میں اپنا جملہ پھر دہراؤں،
57 हिजरी है, हुसैन दी झोली चिकदी है, तो मौला मुसलसल रो। बीबी फिजा फरमाया हुसैन अल्लाह शरीफन दियां देवे, शरीफ रोंदे नहीं, तुसी रोए क्यों हो? फिक्रा तुन रुला देगा अगर तार थोड़ी जुड़ गई है। शबीर फरमेंदन धी दी वजह तो नहीं रोया, रोया अगली गल तू जेड़ी आ गई है ना, यदी जिंदगी थोड़ी है ते एदे दुख ज्यादा। नहीं मैं तो नहीं समझा सके, मैं नहीं मुतमैन होया, मैं तो नहीं समझा सकिया, बगर ना बंदे इत्थे रो पांदे। मेरी ये ओ धी है बे जिंदे साथ थोड़े दुख से अज गोद चाई के जनाब ज़ैनब करीब आके फरमाए हुसैन मैं सुने अल्लाह बेटी दी आई। फरमाए हाँ। हुसैन मैं मुबारक देना आई। बीबी फरमाए मुबारक देना चाहती हाँ। शबीर फरमाते मैं इस दी मुबारक तैन देसा। ए जुमला है जिहड़ा तुहानू रुला देगा, तो रुलाना भी चाहिए। इस जुमले नो यकीन करे। बीबी आदि मैन क्यों देना है? गरीब फरमाते तेरी संगतन जो आ गई है। भला वे तुहाडा, तेरी संगतन, तेरी हम सफर। हुण तुहानू समझ आ गया मैं किस बच्ची की गल कर रहा। बीबी फरमाए मेरी किवें संगतन? फरमाते मैं समझा देना। तू मदीना छोड़ से ए नाल टुर पसी, तू मक्के वैसे ए नाल वैसी। एहराम तेरे त्रुट सन, मेरी धी दे त्रुट जासन। तू करबला वैसे ए नाल वैसी। पानी तेरा भी बंद हो सी, एदा भी बंद हो सी। अकबर नू लांदा तैं भी वेखना है, इस भी वेखना है। न रोवना भी हाय कर छोड़े। फरमेंदन अब्बास दे बाजू कटींदे तैं वेखने न, मेरी सकीना भी वेखसी। फरमेंदन एक जाते सकीना तेरे तू वध जाना है। किथे तै 70 कदमां ते होना है, ए 4 कदमां ते हो सी। तू उथों अक्से न मार, ए 4 कदमां ते कातिल दा खंजर नप के अक्सी। ओ जालिमा धियां दे सामने प्यूआं नू कोई नहीं मार। मरहबा रोण वाले, मरहबा रोण वाले। बिस्मिल्लाह कर। इमाम हुसैन अलैहिस्सलाम फरमाया ज़ैनब भैन मेरी शकीना ते तेरे दुखा च 2 फर्क होर भी है। बेटियां रख दे हो तो जुमला समझाए। बीबी ज़ैनब सलामुल्लाह अलैह फरमाए ओ केड़े फर्क है? शबीर फरमाते ने पहला फर्क है तू हाथ च पैसे, ए गल च पैसे। ओ मेरे सलाह, तू हाथ च पैसे, एक गल च पैसी। अगू गरीब आदे शाम तू भी वैसे, मेरी सकीना भी वैसी। तो वध सकीना फिर जाना है, तेरियां कड़ियां तो लै जानियां ने, ए शाम च रुल के मर वैसी। ए बाबा बाबा कर दी सकीना दुनिया छोड़। 11 मुहर्रम आई। बीबी सकीना दे इतने दुख हैं, मैं सोच रहा केड़ा दुख पढ़ दिया केड़ा छोड़ जा। 9 टुकड़े तकसीम आई लाश शबीर दी। केड़े हौसले नाल ही सुनिया जे। 9 टुकड़े तकसीम है लाश हुसैन दी। ए 5 दिहाड़े रह गए जे, 5 रातां पिछलियां दा पता नहीं लगे, अगलियां भी गुजर जानियां। मुड़ उस ही रोना है अगले साल जिदे साह होए। कुछ दिन गरीब बन जाओ तो गरीबन रो लो, कोई हसरत न रह जाए। वे चन भी चढ़िया, मजलसा च गए भी सही, रो भी न सके। मौका मिले जे गनीमत जान के रो लगे। 9 टुकड़े तकसीम लाश है। लाश के सामने खड़ी है मासूमा। बाबे की लाश वेदी गई ना तो बदे हथ नाल मातम कीता। एक जालिम आदे इस बच्ची का मातम कोई रोक सकता है? मैं जित्ती हुई जंग हार जाना। इन्हें मातम जिमें रोके मैं तेन सिर्फ वो दसना चाहता। जेड़े हाथ इंज आना वो थोड़ी देर तो बाद इंज हो। रोना उस ही है जेड़ा जुमले समझेगा वो इंज हो। हुण मैं तुहाडे कोल पुछना चाहना भी जदा हाथ इंज हो गए तो बीबी मातम छोड़ दिता ही?
मातम नहीं छोड़िया। मैं मिंबर रसूल ते प्यादा प्यू दी लाश ते नाल जितने पत्थर आना सैयद ज़ादी हर पत्थर ते अपना सर मारिया ते पत्थर ते सर मार मार के आदि नाना मदीना छोड़ ते करबला। बीबी फिर मातम नहीं छोड़े। आगे महदी लखनवी रिवायत लिखी है कि बीबी इतना मातम किया फौज अशकिया हलचल मच। उमर इब्न साद अलैहि लान आदे जाओ कोई ओ उठ तलाश करो जिस ते कदी कोई सवार ना होया हो। हुण तुहाडे मुकद्दर दी गल है, रोवे या चुप कर जावे। उठ आ गया उस ते बहाया ने 4 साल दी सैयदादी नो। मैं तुहाडे कोल पुछना चाहना जिंदे हाथ ऐन बहाया किवें गया? जे मैंने वेखो समझा देना। उठ ते बहा के तलो सैयद ज़ादी दे पैर बन छोड़े। हुण थोड़ी जी गिरिया की आवाज बुलंद हो गई है। शाम दे राज एक बेगैरत ने इसे उठ नो मारे लोहे दा ताजियाना। मैं नहीं जानता ताजियाना किथे लगा, तुहान इतना दसदा इतनी तड़पी है पैरां दियां रस्सियां त्रुट गईयां। इतनी तड़पी है मासूमा पैरां दियां रस्सियां त्रुट गईयां। जिमें भजदे घोड़े तो प्यो लथाई भजदे उठ तो सकीना झड़ गई। बीबी झड़ गई। बीबी ज़ैनब सलामुल्लाह अलैहा दी नजर पई। बीबी फरमाया ज़ालिमा काफिला रोक, आवाज खोले काफिला रोक। ये ज़ालिमा दे तेरे अगे भी बच्चे झड़े, मैंने वेखोगे तड़पोगे। मैं वैन बिल्कुल जल्दी करना चाहना ताकि तुसी रज के रो लो। बीबी आदि काफिला रोक, ये ज़ालिमा दे बच्चे अगे भी झड़े नहीं, हुण क्यों आदि है? बीबी आदि हुण इस वास्ते आदियां ओ पुत्र है न ए धी है ते ए हुसैन दी धी है, अली दी पोतरी है, हसन दी बतरी है, सजाद दी बहन है, बाकिर दी फुफी है। ये ज़ालिमा दे काफिला तो नहीं रुकदा। रखो खां दिल ते हथ किवें न जनाजे अली हाय बाहर निकले। मासूमा दा दुख होवे तो ना हाया। ये आदे नहीं रुकदा। बीबी जलाल फरमाया नहीं रुकदा तो मैं भी अली दी धी हां। बीबी इंसाना नाल कोई गल नहीं कीती। रस्सियां ले हथ जनाबे ज़ैनब ने उठ दी गर्दन ते रख के आखे अल्लाह दा हैवान मैं गाजी दी भैणा। बीबी जलाल फरमाया मैं पिया दिया मर जावे है हुण पैर नचाया है। सियालकोट लियाओ इंसाना नहीं मनी उठां दियां गोडियां लग गईयां ते अपनी बोली चा दिन उस वेले आखी आई जदा शाम नेड़े आ गई है। उस वेले आखी आई ओ जदा बेगैरत दा दरबार करीब आ गया। बीबी ए हुक्म कदी करबला दे छोड़ दी तेनों उठा दे बहा के तेरे नाने दी कबर ते पहुंचा दे। अल्हम्दुलिल्लाह तुहाडी मेहनत सवारत हो गई। मेरे 2-4 लफ्ज़ पहुंच गए। असबाब गिरिया तुहाडे असू आ गए। शाम दा जिंदान है, वैन कर छोड़ा 2-3 शाम दा जिंदान है। जदन दा प्यू अखां नाल पुसदा डिठा ही ना सुती कदी नहीं। चलो तुसी ना तड़पे, कोई माँ तो मेरी तड़पेगी, कोई बहन तड़पेगी, कोई धी तड़पेगी। एक तो इस वास्ते नींद नहीं आती जो ए कन भी दुखदा ही, एक कन भी दुखदा ना इधे सौंदी आई ना इधे सौंदी। जिंदान ने शाम ना एक दिहाड़े अख लगी सू तो फिर उठी है तो मुड़ इतना तड़पी के रोई है नो। जिंदान हलिया सजाद जिंदान दे दर्द जाके दिन ओ शामियों मेरी बहन कह दे रोंदी है मेरे बाबे दा सर देओ। बेगैरत बाहर खड़ा याद सर देवा तो न रोसी। गरीब फरमाया ना होसी ना रोसी। जदा होना ही नहीं कह रहे ऐ सारे अजादार हो स्याह लिबास बैठे हो 4-5 रातां बाकी रह गई। मैंने दसिया जरूर कोई एक तो दसे जेड़ा सर लवण गया वो इंज ले आया। कोई बोले इत्थे आंदस बोलो किसी तश्ते चाया माफ़ी दे सकते हो तो दे छोड़िया है। सज्जे हाथ च हुसैन दा सर है। आयो गरीबी तो जिंदान दे दर दे आगे इंज कर गया ले कैदी सर संभाल।
اور جنہ تیرا ضربہ نال کٹھا ہے اس ادب نال دینا ہی ادل ہے کہہ دی سار سما پتہ نہیں کتھوں سجاد سار چھایا کٹیوں یا رگاں ان سارا اتھے ہتھاں تھا ٹور پہ سکینہ آلے پاس لیکن راہ دے وچ جناب سجاد کچھ گلاں کیتیاں سنا دینا بابا بابا میرا سلام شبیر دی آواز آئی ہے سجاد میرا تیرے تے سلام امام حسین اکھاں کھولیاں سجاد چہرہ بے کیا دن سجاد 24 سالاں جو بڑھڑا ہو گیا ہے میں 24 سالاں دا چھوڑے آئی داڑھی چٹی ہو گئی ہے کر سکتے ہو تو جنازے علی ہائے کرے ہے سجاد دن بابا تیری داڑھی بھی تو کربلا لازج نہیں ہوئی سفید حسین فرمایا میں اکبر دی لاش چاہیے آئی بس اکبر دا نام ہے سجاد فرمائے دن تائیں اکبر چاہیے نا میں ماں شرابیاں جرل دی ویکھ آیا بابا میں بھین بدماشا جرل دی ویکھی آئی میں سکینہ نو جھڑکاں جلدہ ویکھی بابا شام میں نو کھاگ سار چائی جاندن گلنا کر دے جاندن زندان دے کونے چ بیٹھی آئی زانو او دے اتے ہاتھ تے ہتھا تے متھا تے بھرا بالکل سامنے آکے دے سکینہ بابا ملن آئی ہے اے ہن ہر کوئی کیفیت سمجھے بابا ملن آئی ہے کمبدا کمبدا سر چاہ کے آدھیے کتھے بابا فرمیندن میرے ہتھاں تے ہی ویکھ تا صحیح آدھیے تیری قسم ہے جگہ یہی اتنا نے میری نظر ہی ختم ہو گئی ہے سجاد میں نو کچھ بھی نظر نہیں آتا فرمیندن اٹھ بابا ملن آئی بڑا سونا تڑپے ہو تو انو اتھو تک لے آنائی تاکہ تسی اتنا تڑپ جاؤ تو پھر میں دو بینڈ تو انو سنا کے دعا لے کے رخصت ہو جاواں سجاد فرمیندن اٹھنا ذرا میں نے بھی کہا پتہ کہ میں اٹھیے 4 سالاں دی سیدادی تے ایتھے دوویں ہاتھ رکھ کے بڑی اوکھی اوکے اٹھیے تے کمدے ہوئے ہاتھ این بابے علیہ پاسے ودھا کے آدھیے بسم اللہ میرا غریب بابا بسم اللہ میرا مظلوم بابا بسم اللہ میرا بھجدے گھوڑے تلان علا بابا کسے جملے تے تروسو بسم اللہ اکبر دی ماں دا مکے ہویا بابا بسم اللہ خنجر تلے پانی مگدہ ٹر گیا بابا اجا بھی نہیں رو سکے آدھیے بسم اللہ بے ترتیب زبا ہومن علا بابا اور رومن لے آئے گلہ کر کے آدھیے بابا پہلے تا دسا پیو انجھیں ملنا دینا جی میں تو ملنا آیا اگلی گل کر کے آدھیے بابا وقت دی گل ہوں دیئے بابا کدی تو لیٹ دا میں سینے تے سوں دی آئی لے بابا اجڑے آوے لے کرد لہا لے میں لیٹ دیا میرے سینے تے سوں سجدہ لیا لیا سید زادی مٹی تے لیٹیے پیو دا کٹے ہوئے اشار سینے تے رکھے آدھیے دھی رول گئی او ویچ قیدان دے اسمت دا پاک لگینا سب چھوٹی کہہ دینا میں نہ آدھینا میرا بھول گیا ہے نا مسکینہ رل کے سارے ہائے کرے آیا دیئے میں نہ مٹیاں تے او نہیں نینداران دی نہیں لبدا تیڑا سینہ امیر نہ بڑھیا ہے غریب بڑھنا لیا رات ہے نہ دیا بابا جڑے عید دے دے پوائے ہانی دور لے گیا شما رکمینہ وین تائیو جیے ہو ہی نہیں سکتا جوان ہوئے کوئی پیوں ہوئے دھی رکھدا ہوئے بھین رکھدا ہوئے او دا حد سینے تے ناوے اگلا وین کر کے آدھیے بابا ذرا اکھاں کھول ایک دکھ کھا گئے سیدہ دے کیڑا دکھ آ گیا لباں تے لب رکھ کے آدھیے بابا علی اکبر دی
जागीर दे विच मैनू शिमार तमाचे मारे अली अकबर दी जागीर दे विच मैनू शिमर तमाचे मारे मैं तेरी ला शको हाथ लाया मेरे नीले होए रुख सारे हाजिर बंदा है हाथ खुला हुए तकीन सीने ते ना आवे आदिए बाबा दा मुहर्रम आए तेनू मिलन पिया दिया बाबा जा तेरे ताई कोई नहीं आए एक जालिम मैनू तमाचा मारिया है आदिए बाबा ओदा हाथ खाली कोई नहीं विच एक लोहे दी मुंदरिया आदिए बाबा इतनी जोर दी मारा मेरे दंदान शहीद हो गए आदिए बाबा मेरी नजर ही मुक गई है बाबा मेरे साह भी मुक गए आदिए बाबा अखा खोल मैनू वेख रुखसार गवाहे ना हाय धी तेरी दे इन हौसला दे ओ जिथे जालिम जुल्म मकम आए पहले दौर अल्लाह ले वाल चादर लुटिया इन पानी पिलाओ पानी ये तो बर्दाश्त ही नहीं कर सकिया हौसला तो सजाद दिन दे सामने हर वेले रोंदी आई आदि आई सजाद मैं थक गई अगे पढ़ला एक वैन अगर सारे इजाजत दियो तो मैं एक वैन होर करे ना मातम ते दिल करे हसीयत नूं भुल के कर लवे मातम चुप करन वालेओ तुहाडे नाल गल करदा इतने वैणा तो बाद आखिर सैयद ज़ादी चुप कर गई है सज्जाद जो नब्ज़ ते हथ लाया है इन्ना लिल्लाह हे व इन्ना इलैहि राजिऊन मातम करया सज्जाद भेड़ दा सार जानू ते रखया है कयामत आई बैठा धोड़ पुछेंदा है हाय चेहरे दी चुम भैन दी शाह पेशानी तैन कफन सजाद ओ पवाना सगिया तेरा शमा शरताई अरमानी आखिरी वेणे मैं इसे वैन तो बाद मिंबर छोड़ जाना है ना मैं पढ़दा ना तुसा सुन सकना है कि मैं गुस्सल होया मैं नहीं दसदा कफन दी जा ते मैला चोला हाथ विच रसिया ओ मातम करन वालिया सज्जाद भेण दा जनाजा कड़ियां ले हत्थां ते चाया है कब्रिस्तान च भेण लहा के हाय कोई मातम करन वाला सज्जाद वत भेण दी कबर दा निशान बैठा मिटांदा है बाकेरा दा क्यों मिटांदा है रात रो के आदा है मत्ता नेज़े लाके इत्थे आ जावेना करो माता ओ ए गैरत है सैयदा ने जे मैयत सकीना ओ मत्ता नेज़े लाके मत्ता नेज़े लाके इत्थे आ जावेना अच्छा चलो एक वैन करदा एक वैन कर लेना जदा सज्जाद भैन कबर च दफनाई ते कबर च लवण वाला सक्का भिरा अली अकबर आया है सज्जाद अकबर नू आदा मेरे वेख ले हाथ बद्धे होया है मैं मजबूर आई मैं तेरी भैन दियां रस्सियां नहीं लहा सकिया
لے بھین قبر چاہیے یہ رسیاں آپ لاویں معصومہ دا میت ہلیا بی بی دا وین آیا نا رسان لاویں میں اجڑی دے اے بابے کو نکھل ایسا انہا رسیاں والے ہائے بازو آتے میں ویر اصغارا اگزا اصغار میں نو شام کا